جی السلام علیکم، کی حال چال ہے بھراواں دا؟ ٹھیک ہو؟ طبیعتاں ٹھیک ہن جی؟ میں تہاڈا بھرا نعمان سنگرا اور سٹارٹ کردے ہاں اج دا ولاگ۔ اسی سارے بھراواں دا نا تقریباً کوئی مہینہ ڈیڑھ پہلے پلان بنیا بھئی کدائیں یار نا جائیے، کوئی دنا شمالی علاقہ جات ویکھ آویے۔ تے مڑ اگوں ساڈا پروگرام آ گیا محفل دا، محفل پاک 12 ربیع الاول سلسلے چ۔ اوہ محفل پاک انعقاد کیتا تے اس وچ نا ہن اسی فری آسے۔ تے اسی ہن اپنے پروگرام نوں نا اس سائیڈ لے کے جا رہے ہاں انشاءاللہ۔ اور اسی اپنے، پہلے تہانوں تعارف کراواں، اے بھائی خرم ہیں جی، نمبردار صاحب۔ بھائی خرم، اٹینشن۔ بالکل، میں ماشاءاللہ ایکٹیو ہاں اس ٹائم فل۔ صحیح، صحیح۔ تے میرا ارادہ انشاءاللہ یہ یا پہلی بریک اسلام آباد لگنی ہے۔ جی ہاں۔ تے یا میں جا کے ناران مارنی۔ چل انشاءاللہ، اللہ پاک خیر کرے، دعا کرو بھراؤ۔ آ بھائی ملک عمران صاحب، ریڈی ہو؟ بالکل۔ سمنا شمنا؟ نہیں۔ نہیں یار۔ تے جناب سردار عثمان صاحب۔ جناب۔ فٹ ہو؟ بہترین۔ اے اپنے ویوراں نوں دسو بھئی تسی کداں جا رہے ہو؟ اسی کداں جا رہے ہاں۔ تے جی اسی اتھوں نا اپنے گھروں ہن منزل طرف انشاءاللہ رواں دواں اور نال نال تہانوں گائیڈ ہی کراں گے اور تہانوں اس علاقے دی نا مفت گھر بہہ کے سیر کریسی۔ تے انشاءاللہ نال نال نا ٹچ رہو۔ بابا طالب نوں ہووے تے یار چست نہیں ہے نا؟ ہاں۔ لینے آں، لینے آں بابا طالب۔ لاؤ۔ اوئے نا سرگودھے بہنا۔ سرگودھے کوئی شاپنگ کرنی نے یا سٹے ہے نا؟ ساہیوالوں کر لئی۔ ساہیوالوں مڑ کر لئی۔ ٹراؤزر شاید لینی ہے، جاگر لینی۔ کوئی ٹراؤزر شرٹ ہے کو لے۔ جاگر تے نال میں چائی بنا پڑے تھا۔ میں تے لینے۔ توں لے لے چلو۔ ہاں۔ پہلے ابتدا کریے نا نیک ناں توں۔ بھائی جان دعا کرو، اللہ سانوں خیر خیریت نال لے جاوے تے خیر خیریت نال واپس اپنے بھراواں کول لے آوے انشاءاللہ۔ دعا کرو لازم۔ اللہ۔ ذکر بھی ہم کو پیارا لگتا ہے، نبی کا ذکر بھی ہم کو پیارا لگتا ہے۔ میرے حسین کا ہے۔ جاگدے ہیں؟ میرے حسین کا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ میں کی ویکھ رہی ہاں؟ ماشاءاللہ، سبحان اللہ۔ اے بھائی جان، اے پہلے قوالی سندے بیٹھے ہن تے انہاں مڑ مینوں پتہ جیہڑا انہاں کرنا ہے۔ نال تہانوں میں سارا دکھاونا انہاں۔ بھائی جان، تھک پو تے دسیا، میں اویلیبل ہاں۔ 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 ہاں جی۔ ایک منٹ بند کر۔ ہاں جی، اے نا ایتھے چک مبارک دے نیڑے نا بڑی مشہور سویٹ ہے، گوندلیاں دے نا گلاب جامن۔ تے میں ایتھے نا رکایا، میں آکھیا نا اے بڑے ضروری ہے۔ اے میری کال کٹے نا، میں چیک کر کے تہانوں دسنا۔ ویسے ایدھر ویکھو میرے ہتھ تے نا گرم گرم لڈو ہے۔ تے ایں کر کے کھور رہی ہے۔ بھائی تسی محسوس کرو بھئی کیسا ہوسی۔ اچھا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بس رکھ دے۔ بس، یار، رکھ۔ میرا اپنا دعا ہے بھائی۔ چل چلیے۔ اچھا، ٹھیک۔ دعا رستے چ ہور ویری کھاساں۔ کلو لیا بھائی جان، ادھے تے کھا گئے نے۔ پہلی بار دل کی بات کی ہے، آج پہلی بار دل کی بات کی ہے، آج پہلی بار دل کی بات کی ہے، آج پہلی بار دل کی بات کی ہے۔ اسی بھائی جان شاہ پور پہنچ آئے آں اور اتھوں اگے رواں دواں آں۔ جی آیاں نوں شاہ پور چیک کرنا ہے۔ نال پورا سفر تہانوں دکھاونا ہے انشاءاللہ۔ تسی ولاگ دیکھسو، تہانوں مزہ آسی ہے۔ کوئی نہیں یار۔ اتھوں کتنی معلوم ہوندی پئی آ؟ کلر کار۔ ایہہ اتھے ہن تہانوں آندی وی چاڑھی۔ نہ۔ ہے نا؟ لگا؟ چس اے مانیا۔ بڑی چس آ رہی۔ ہاں، ایہہ اتوں کیڈی اچی پہاڑی معلوم ہوندی پئی۔ ایہہ اتنی اچی۔ موٹر وے the level ہے نا۔ اچھا، کاشیاں دا پیا باہر جیہڑے روڈ نہیں، اوہ انج ہی آ رہے، جیہڑے عام روڈ جیویں ساڈے آ۔ پر اک وی ہے۔ سرگودھا جھنگ روڈ ہے۔ باقی اسی بیٹھے آں نا۔ کاکا جی، تہاڈی کوئی منگ تاں نہیں؟ کیوں شرمندہ کردے ہو جی؟ ساڈے پیار دیاں قدراں نہ جانیاں، بوٹے اسی لائے چھاواں ہور قسماں دیاں، بوٹے اسی لائے چھاواں ہور قسماں دیاں۔ زندگی راہسی ارمان میریا، زندگی راہسی ارمان میریا، مرضی توں چاہیا قرآن میریا۔ اسلام آباد یہ ادھر تے انٹری۔ فائنلی پولیس کائے نہیں ہوندی ادھر۔ ہم نے انٹری مار دیا اسلام آباد میں۔ تو اب ہم جا رہے ہیں اپنے دوست کے پاس، ہمارا مظفر بھائی یہاں رہتے ہیں، تو ہمارا اسٹے ہے وہاں پہ۔ اس کے بعد ہم انشاءاللہ نا 3-4 گھنٹے کی ریسٹ کے بعد بھائی خرم نکلیں گے صبح۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ اپنے ہدف کی طرف، ٹھیک ہے؟ انشاءاللہ۔ مانی صاحب، بے شک۔ نیندر شیندر پوری کر لینی ہے تے دھمی سمنا لیٹ تک۔ نہیں۔ نہیں، ہاں۔ ملک دی تاں عادت ہے موڑے تے ستے ہی رہندا۔ تے اسی ہن انشاءاللہ بس پہنچن والے آں اپنے بھائی کول۔ ایہہ تاں تکڑے نہیں رہندے پئے کداں۔ ہاں، ایہہ جھیل ہے اوہ جیہڑے، بڑا سنیا ناں ہے تاں بس ویکھ لیندے آں۔ ایہہ ساڈے بھائی ہن جی، بھائی مظفر، کیا حال، ٹھیک ہو؟ تے ایہہ اسی مار رہے آں ناشتہ۔ اتھے وی ویکھ لے، جٹ بندے آں، ساڈے واسطے لسی آ گئی۔ میں تے پہلے پیساں لسی، تسی بے شک۔ آ جو ارشد۔ پردیس وچ لسی لبھنی بھائی جان نعمت توں کم نہیں۔ ہاں بھائی خرم۔ خالص دودھ دی۔ خالص دودھ دی۔ فریج چیک کرو۔ ایہہ ملک صاحب ہن۔ آ جائیے، آ جا پتر۔ نالے تسی سانوں ٹائم دتا، شکریہ۔ انشاءاللہ امید ہے واپس اساں آئے تے۔ جی۔ ٹھیک ہے، ودھیا لیا میں جا میرے پاس نہیں۔ جی۔ ٹھیک ہے۔ بے چین دل کی دھڑکن۔ اتھے لاونا منصور۔ ہاں جی، اساں اس ٹائم نا تقریباً ٹائم کیا ہو گیا مانے؟ ٹائم بھائی جان 9 وج کے 40 منٹ، 8 وجے۔ ہاں، اسی 8 وجے 40 منٹ۔ اسی نکلن لگے آں ناران والی سائیڈ۔ تے انشاءاللہ موٹر وے تے جانا ہے۔ جی انشاءاللہ موٹر وے، براستہ موٹر وے۔ ہاں، گوگل لینے آں تے انشاءاللہ نال ٹچ رہو۔ ہم ناران کاغان کے روٹ پہ جا رہے ہیں اور ساتھ ساتھ آپ کو بھی دکھاتے جائیں گے انشاءاللہ قدرت کے کرشمے۔ امان میرے اللہ۔ نیڑے کرے نا۔ ہائے۔ اچھا، تلوں ٹپنا نا، ٹرمینل دے تلوں۔ اسی بھائی جان اس ٹائم کتھے موجود ہاں؟ پشاور۔ جی جی، پشاور موٹروے تے جا رہے آں اسی۔ جی ہاں۔ تے حسن ابدال دے کولوں کراس کر رہے آں اسی۔ صحیح، صحیح۔ تے ویو چیک کرو نا میک ڈونلڈ دا۔ میک ڈونلڈ تے سٹاپ کر لئی یار، ہیں؟ جی جی جی۔ سٹے کر لو، میں تے آنا۔ جی جی۔ میک ڈونلڈ تے نا تھوڑا جیہا دیر۔ گامے، یہ ہوٹل کا کیا نام ہے؟ مکڈالا۔ کے؟ مکڈالا۔ ارے، یہ کیسے کیسے لوگ ہیں یہاں پہ؟ یہ سر سارا کے پی کے ہے جی؟ اچھا۔ تو ادھر ہندکو زبان چلتی ہے۔ صحیح۔ یہ والے بھی شہر ہے سارا۔ آپ ہم سے ہندکو میں بات کریں نا۔ ہاں، ہندکو میں۔ ہاں جی بھائی جان، ایبٹ آباد شہر ہے، اس طرف ہے۔ اور یہ شملہ پہاڑی ہوٹل۔ شملہ پہاڑی سامنے۔ تے اسی ٹنل دے تھرو ہو کے جا رہے آں۔ دعا کرے۔ تے ایہہ تاں ٹنل وکھا رہے ہیں۔ ہاں، کدی تہانوں آنا ہی پیندا تے رستے سارے ویکھ لو۔ Light on, light is چھاں تے آ گئے۔ ایہہ نا مانیا، اتوں ساڈے پہاڑ ہے۔ تے وچ، ہاں جی، اندر کیسی ٹیکنالوجی ہے۔ تے او بھائی خرم، چائنا وچ نا پانی دے وچ نہیں اک بنائے، سمندر ہے۔ اوہ وی تاں ہے ٹیکنالوجی۔ اس تے سارے شیشے لگی ہوئی تے۔ ایہہ تھوڑا پہاڑ کٹیا پیا اللہ دے بندے۔ ہاں۔ فیر تے بہت زیادہ محنت ہوئی پئی۔ ہاں جی گل۔ اگلی ٹنل اس سے زیادہ وڈی میرے کول۔ ہاں، بڑی۔ بے چین دل کی دھڑکن اک بار ہو جائے۔ بھائی جان، ایہہ دوسری ٹنل آ گئی تے ایہہ پہلی والی ٹنل نال نا زیادہ لینتھی ہے۔ ہاں، ایہہ زیادہ ہے۔ میں تاں ہاں جی۔ تے انشاءاللہ جی تہانوں ساری وزٹ کراندے آں ٹنل دا، تہانوں مزہ آئے گا۔ تے ہاں، تقریباً 3 کلومیٹر ہے۔ واہ، لائٹنگ بال لے، لائٹنگ۔ لائٹنگ بال لی ہے اپنی، لائٹنگ بال۔ ہاں، میں بھی ادھر سے نا۔ سارا پہاڑ پٹا۔ پاگل، اتھے گڈی دا کار ہے، بڑا۔ پچھے ویکھی لینڈ سلائیڈنگ۔ ہاں جی، اسی پہنچ رہے آں ناران، تقریباً پہنچ کھڑے آں۔ اور انشاءاللہ بھراواں نوں قدرت دی خوبصورتی وکھاون واسطے موقع ہے بھراواں دے۔ اور یقین جانو، ویکھ کے نا اللہ دی قدرت یاد آندی ہے اور دلوں سبحان اللہ آپے نکلدا ہے۔ ایہہ اوہی شاہکار ہے جیہڑا ایہہ بنا رہے ہیں۔ او تسی چوٹیاں تے دیکھ سکدے ہو کہ آبادیاں کس طرح نیں، انسان دی سوچ دنگ رہ جاندی۔ انشاءاللہ اسی اج بھراواں نوں، دعا کرو خیر خیریت نال لے جاوے اللہ پاک تے تہانوں سارا وزٹ کراونا ہے انشاءاللہ۔ ایہہ جھیل بیار ہے جیہڑی سانوں تے لبھدی نہیں، اتھے ہے ہی۔ اتھے مانے کو ٹاہلی شاہلی تے کوئی نہیں ویکھی۔ ہیں؟ اتھے ساری جھیل بیار ہے بھائی، برانڈ ہے۔ ہاں جی، اسی نا ایہہ کاغان توں پہلے سٹے کر رہے آں۔ ایتھے ماحول چیک کرو، ماشاءاللہ۔ لو جی، لو جی۔ ایہہ کتھے اسی کھڑے آں اس ٹائم؟ ایہہ ناران توں پہلے کھوائی، کھوائی۔ اچھا، کھوائی، کھوائی جھیل۔ ایتھے اسی موجود آں۔ سنا عمران، پیسے پورے ہن؟ ہیں؟ انہاں تے باہن دے پیسے لے لیندے نیں۔ خوبصورتی چیک کرو بھائی لوگ۔ میں اتاں ونجیے۔ اچھا سنو، چس آئی اے؟ بڑی آئی اے۔ ہیں؟ چھڑ تے گئے آں، پر چس بڑی آئی اے۔ ہائے ہائے۔ اسی کدے آئے ودے آں؟ کدے؟ دسنا نہیں کسے نوں۔ مانی اوئے۔ کدے آئے ودے؟ اساں ناران۔ اساں کدے آئے ودے آں، اسی تہانوں دسنا نہیں، تسی پچھوں آ ویندے ہو۔ اساں کدے آئے ودے آں۔ ماحول چیک کرو، ہیں؟ چلیں، چلا جاؤ۔ ڈن۔ اوکے۔ بن رہی اے، بن رہی اے۔ دل کی دھڑکن اک بار ہو نہ جائے، ہاں مجھے ڈر ہے نہیں یار، ایہہ تاں کوئی پروجیکٹ کر رہے ہن۔ برنگنگ انرجی، ایہہ کوئی پاور پلانٹ بنو۔ اے رکھ نوں ویکھ، اڑیا نہیں کھلا۔ ہاں۔ لیکن ایہہ اجے بہوں مضبوط اے۔ ملکنڈی، مکھنڈی۔ ایہہ چاچے مال بنایا حلوہ مکھنڈی۔ مکھنڈی۔ چھوٹی گاڑیاں۔ تلے میں لفٹ میں۔ ویکھ، چھوٹی گاڑیاں کدے بہنیاں تلے۔ اوہ چھوٹی گاڑیاں تے کراس لگ گیا، اوہ نہیں آ سکدی اتوں۔ ایہہ جیہڑی چڑھائی اے نا، واپسی تے سانوں اس تیل لواونا اے۔ ایہہ چڑھائی اے۔ اللہ خیر کرے۔ چیتا پھیر دیسی۔ بے چین دل کی دھڑکن اک بار ہو نہ جائے۔ جدوں پانی تیز نہیں ہوندا، ہاں۔ ادوں اس توں جناب اپنا انج ہلدی آ۔ ایہہ پل دیکھ لو تسی، بہت ہی خطرناک تے کہہ سکدے آں نا۔ بالکل کہہ سکدے۔ تے لیکن مڑ اسی وزٹ کرن آئے آں تے رسک لینا اے۔ تے ایہہ بھائی دی لاش چیک کرو، اس دی لاش چیک کرو۔ ایہہ ڈر کے اتے پل تے نہیں آیا۔ اوئے آ لیا امان میرا اللہ۔ آیا ودا نا کران کاغان کے۔ کران کاغان میرا اللہ۔ تلے ویکھ کے چلو باؤ میرے اوئے۔ ہائے، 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 سبحان اللہ۔ مانیا صاحب، عثمان ہو۔ اسی کداں آئے ودے آں۔ کدی آئے ودے؟ دھمی دی بھائی جان دھپ ہون لگی اے۔ چلدا اے تے سب کجھ سانجھا۔ نہیں، نہیں، ویڈیو بنان دا ہوندا اے نا یار، شکرانہ تاں ہوندا اے۔ تسی میرے تے چڑھ کے چلو، تہاڈا کم لینا اے۔ میں تہاڈے نال نا دیکھ بھال کرے نے۔ دیکھ بھال کرنی اے، آؤ جانے۔ رکھوالی کرے نے۔ جان رستے وچ نا سانوں ایتھے سیب دے درخت نظر آئے۔ ایہہ چیک کرو، ہن تھوڑے جیہے کچے اخروٹ ہی کھڑے نیں ایتھے تے اے دیکھو۔ ٹیسٹی ہن۔ اچھا، میں چیک تے کراں، میرا سیب توں لے لیا۔ زبردست، زبردست۔ اے میں میرے نال ڈاہیا۔ چیک کرو کچے سیب، واہ۔ کدی آہدے اسی وکساں سیباں دے بوٹے ہیں جی۔ آؤ تہانوں دکھائیے۔ مانیا بھنگ کھلی اے، بھنگ۔ آ سوٹ چاہیے، آ سوٹ نال۔ اقرار ہو نہ جائے۔ اے اخروٹ لگے کھلے نے، او پتہ نہیں تہانوں ویچنا تے دس نہیں، اجے ہن کچے۔ تے چھلیاں دے وچ کر کے سیب چیک کرو۔ اے وی سیب ہے۔ یار، میں اپنے ہتھاں نال کھونا چاہنا۔ کھول، کھول۔ دیکھو نا، ویڈیو بنانا وی۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کھولی ہور ہی پانچ ست۔ نہیں، نہیں، ٹھیک۔ ہاں جی، اسی پہنچ آئے ہاں کاغان۔ ناران اگے، کاغان پہلے۔ تے اسی ہن اتھے کنے سٹے کردے ہاں۔ کاغان اسی پہنچ آئے ہاں۔ تے او سامنے پہاڑی تے نا برف ہے، چیک کرو۔ او پہاڑ تے نا برف ہے۔ برف باری ہو رہی ہے۔ اے چیک کرو، اے welcome to Kaghan. Yes, finally اللہ دے کرم نال اسی کاغان پہنچ آئے ہاں اور بھراواں دی خدمت وچ حاضر۔ بڑا سواد ہے، یقین جانو، جنت دا اک ٹکڑا ہے زمین تے۔ بالکل اسی طرح۔ تے زندگی دے وچ نا کوشش ضرور کریا ہے، اک وار لازمی ویکھیا ہے۔ اسی ہن انشاءاللہ پروگرام بنایا بھئی ہر سال نا اک دن، مطلب اک منتھ جیہڑا نا او مخصوص کرنا ہے، اوہدے وچ ادھر ضرور آنا ہے انشاءاللہ، جے زندگی رہی تاں۔ تے ادھر ہن میں تہانوں چیک کراواں بھئی میرے ہر شے ٹھری بیٹھی۔ اے تے شکر ہے اسی کہنا سردیاں دے انتظام کر کے آئے نا۔ بالکل اسی طرح۔ ہاں جی۔ تے انشاءاللہ نا بھائی ہوراں نوں اسی تے سیب وی تہانوں کھواونے، بڑا مال ہے، استعمال ہے۔ ہائے ہائے۔ اوئے ہائے ہائے، ٹھنڈی ہوا۔ اور میرا اللہ، آیا بندہ کاغان میں۔ یہ کیا بھٹا کھا رہے ہیں، چھلی کھا رہے ہیں؟ سردی لگ رہی ہے، سردی۔ ادھر آپ کو چھلیاں نہیں چھلیں جو آپ ادھر آ گئے؟ اچھا، اتھے پہاڑی مکئی بڑی ہے نا، لیکن ہے اتھے جے تھوڑی تھوڑی مرلا شرلا۔ چھلیاں بھنو بھائی، اسی اتھے تھوڑی ویڈیو بنا لئی۔ ماشاءاللہ، بچے آ رہے ہیں۔ ہاں، بکریاں چیک کرو، اے گاں کھلی، گاں میں فریزن۔ کیہڑی؟ آؤ سامنے۔ اوئے ہوئے ہوئے۔ نال ماہی دے لال اکھیں۔ نال ماہی دے لال اکھیں۔ یہ اس کو پالا لگ رہا ہے، تو مجھے کیوں نہیں لگ رہا پالا؟ آ ادھر جاتے ہیں، ہم پاؤں دھو لیتے ہیں۔ نال ماہی دے لال اکھیاں۔ پانی بھائی جان نا کہہ رہے ہیں بہت ہی ٹھنڈا ہے۔ تے میں آکھیا شیونگ کریے۔ ہائے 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 ہائے۔ بہت ٹھنڈا، قسم اللہ دی۔ او والا پانی کجھ وی نہ۔ قسم ہے۔ اللہ دی قسم، بہت ٹھنڈا ہے۔ اینجے پہ ہتھ تاں بول نہیں سکدے ہو۔ میری چھلی چینج کرا لے۔ آیا چینج کر دے۔ بھائی جان، میری چھلی چینج کرو۔ مینوں وی نہیں پسند۔ آپ کو سردی لگ رہی ہے ادھر؟ سردی نہیں ہے۔ مجھے نہیں لگ رہی۔ یہ کیوں رکھی ہے؟ یہ چینج کر دیں گے۔ کون سی دے دیں؟ وہ۔ نہیں، یہ نیچے صحیح ہے، یہ اوپر۔ اتنی یہ صحیح۔ فائنلی اسی پہنچ آئے ہاں جی ناران۔ کاغان توں ہوندے ہن اسی پہنچے ہاں ناران۔ ناران ساتھوں تقریباً کوئی 2 منٹ دی دوری تے۔ اور اسی انشاءاللہ تے کراں گے سٹے۔ تے کیونکہ ہن رات ہون چلی ہے۔ شام تے ہو گئی تے ہن تقریباً اس ٹائم مغرب دی اذاناں ہو گئیاں۔ اسی اتھے پہنچ آئے ہاں، رات سٹے کرسی، صبح لا وزٹ ہوسی۔ تقریباً صبح نا بھائی ہوراں نماز پڑھ کے سٹارٹ کر دینا انشاءاللہ۔ تے ماشاءاللہ، ایہہ فوٹو ویکھے ہن کدی کتاباں وچ، اج مڑ اونج ویکھ لے۔ یاد نبی کو۔ اتھے ویکھ لو بھئی، بھائی ہور کوٹ لکاراں کھڑی ہوئی ہن سارے۔ تاں ہی ساری عوام اکٹھی ہوندی ہے اس جا تے بس۔ ایہہ کیمپنگ ہوندی؟ ہاں۔ ایہہ تاں ہی ساری عوام اکٹھی ہوندی۔ اچھا۔ Have a safe trip. Welcome. Welcome to Naran. Have a safe trip. اور یہاں سے بابو سر ڈاپ صرف 66 کلومیٹر، لولو سر جھیل۔ کنڈی، بٹا کنڈی۔ ہاں، یہ بابو سر ڈاپ تک۔ بنا رہے ہیں نیا ہوٹل۔ صحیح، صحیح۔ یہ I think تعمیر کروا رہا ہے وہ۔ ادھر یہ ہمارے بھائی عمران کی ضرورت نہیں پڑ سکتی ان کو؟ کدھر؟ ادھر یہ جو ہوٹل پہ؟ ہوٹل پہ، ہاں، بنوا رہے ہیں نا وہ، آپ مستری ہیں نا، تو ہمارا ارادہ ہے جی۔ اچھا، اچھا، ابھی آپ بابو سر ٹاپ تک جانے کا۔ تلاش جاری رکھو۔ ہاں۔ جس مشن کے لیے ہم ادھر آئے ہیں نا۔ ہاں جی، ہاں جی۔ تو ناران بازار، ناران بائی پاس۔ ادھر آگے ہی ہے ناران بازار۔ بازار ادھر آگے؟ ہاں، پہلے بازار جاتے ہیں نا، وہ شاپنگ کرتے ہیں۔ ٹھیک ہے۔ تو ادھر سے پہلے لیں گے ہم اپنے سردیوں کا سامان۔ ٹھیک ہے۔ اس کے بعد آگے چلتے ہیں، کنٹینیو کریں گے۔ ہاں جی بھائی جان، اسی نا کاغان پہنچ آئے ہاں، اس توں اگے ناران اج ساڈا سٹے۔ تے اتھے آئے ہاں اسی اک نا ہوٹل پیراماؤنٹ، روم اسی لیا ہے۔ پہلے ساڈا روم چیک کرو، ساڈا اج اتھے سٹے ہے۔ پیراماؤنٹ، ایہہ بشندے جٹ چیک کرو۔ ہیں؟ اچھے۔ کیسے بیڈ ہے ماشاءاللہ؟ لائٹاں ساریاں سے۔ زبردست۔ او بیڈ چیک۔ بیڈ او سپرنگ والا ہویا نا۔ چیک کرو اپنا واش روم۔ سپرنگ والا ہویا نا۔ دیکھو نا، واش روم چیک کرو۔ اچھا۔ بھائی جان، ہر چیز تسی سانوں دسنی ہے بھئی کس طرح ہے، کمنٹ لازمی دسنا ہے۔ تے انشاءاللہ ہن اسی ریسٹ کرن لگے ہاں۔ تے اس توں پچھے نا اسی تہانوں نیکسٹ ٹائم اگا جیہڑا نا ساڈا سٹیپ او وکھاواں گے۔ ہاں جی، کیسے محسوس کر رہے ہیں شیرا؟ میں تو یار بڑی ٹھنڈ لگ رہی ہے۔ ہاں۔ اسی کتھے آ گئے ہاں؟ اسی پتہ نہیں کداں ہی آئے ودے ہاں۔ ہاں، بالکل، اسی ناران۔ ہاں، مانے ہاں۔ سنا، ماحول کیسا؟ ہوٹل دے وچ اسی رہائش رکھی۔ سارے نال مہنگا ہوٹل۔ مہنگا۔ اک رات دا 15,000 روپیہ، او وی اس سیزن ہے۔ ایہہ مڑ جیہڑے بھائی اوتھے سردیاں زیادہ ہونی، اوہلے 50,000۔ اس ہوٹل دا 50,000 رینٹ ہے۔ ایہہ والا کم خراب ہے۔ اتھاں ہی سفارش نال 15,000 کرایا۔ جی، او شکر ہے اپنا بندہ آئی جانو سرگودھے والا۔ چلو، بیسٹ آف لک۔ تے جی ہن نا کھانا کھان جانے آں۔ ٹھیک ہے۔ مڑ آ کے تے مڑ اپنے شغل ماحول انشاءاللہ دکھانے آں۔ ٹھیک۔ او ملکو کدے گیا؟ ملکو واش روم گیا۔ واش روم اے ڈاڈا۔ نکل آ مانگ گئے۔ اوئے آ گیا۔